نس نس میں بس گئی ہے محبت حسین علي اجرا الا المودة في القربى اهل بيت نال اهل رسول نال مبدت کرنی ہے توجہ بات ضائع نہ ہوئے رب العالمين سبحان الله وبحمده سبحان الله العظيم شفیر تجھ پہ آتش ہو سخے رگ رگ وچ محبت حسین وسی آل رسول دا پیار ہے ہن او بولے جے دل وچ ہے اگلے پچھلے سار ہے رگ رگ وچ آل رسول دا پیار توجہ میری بات نہیں تے لگوسلہ بھی نہیں تے ذمہ دار میرے سر دے تاج بزرگ عالم دین تشریف فرما رب العالمین ارشاد فرمائے دیکھو میں ہن دیکھنا ہے بھائی قرآن نال کینو کتنا پیار ہے اتنی للی سبحان ہے تو میں بس ہی کر چھوڑا سبحان اللہ وبحمدہ سبحان اللہ العظیم رب العالمین فرمائے جیدے کول اے آل رسول دے پیار دی دولت موجود ہے جیدے کول موجود ہے قوم دی گل نہیں توجہ بات ضائع نہ ہوے نسل دی گل نہیں قد کاد دی گل نہیں امیریاں دی غریبیاں دی گل نہیں رب العالمین فرمائے ونہیں يقترف حسنة نزيد له فيها حسنى إن الله غفور شكور نیکی کمائی ہے نا اللہ پاک فرمائے ایڈی قیمتی ہے نمازاں بل فرض گھٹ ہویاں روزے بل فرض گھٹ ہوئے حجاں بل فرض گھٹ ہویاں اللہ پاک فرمائے نزید اللہ فیہا حسنا ہم اس کے حسن کو بڑھا دیتے ہیں رب نمازاں بیت دائے لیکن بعد رب روزے بیت دائی ہے لیکن بعد زکاة ویسد ہے لیکن بعد پہلے ویسد ہے اسنو آل رسول دے نال پیار کی دنا ہے کبیرہ سنو تے سمجھو کوئی بندہ قرآن پاک پڑھ یہ اعتراض کر سکتا ہے بھئی حضرت عیسیٰ نے پاک سمود پاک لوط پاک اتنے انبیاء کرام سارے آئے آئے وما اسالکم علیہ من اجر ان اجری الا علی العالمین اساں تواڈے کولوں کچھ نہیں منگدے اجر جانے تے اساں جانو تواڈے نبی جیہڑا تساں کلمہ پڑھیو یا اس کے کیوں آکھیا ہے آلے رسول نال پیار کرو دا پیار کیوں منگے وجہ کیا ہے دلیل کیا ہے وجہ دا طلبگار کسے دلیل اپنے بچیاں دا پیار نہیں منگیا سونے محمد اپنے بچیاں دا پیار کیوں منگی ہے پہلا جواب سوکھا دو جائے اس کو بھی سوکھا لیکن جلدی جلدی تو سن بولی ہو تو میں دو چار گلاں تھوڑے نال کر لواں سبحان اللہ سبحان اللہ و بحمدہ سبحان اللہ الذی پہلا جواب اللہ پاک نے ارشاد فرمایا قل هو الله احد جمعی تھی زبان مصطفیٰ دیئے حکم
میرے خدا دے گئے جنال رسول دنال پیار دی گل لائیے حضرت علامہ غلام رسول سیفی صاحب آپ نے تبیان دے وچ لکھی ہے آپ نے فرمائے کہ قل اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربٰی زبان مصطفیٰ دیئے اے حکم میرے خدا دے منگیا ہی نہیں لہذا حسینی صاحب حضور تے اعتراض بھی نہیں ہوندا توجہ دوسری بات اے بت اللہ پاک کیوں آکھیا آلے رسول دے نال پیار کرو رب کیوں آکھیا ہے کیوں رب پیار کرواونا چاہندا ہے نہایت توجہ دا طلبگار میرے مسلمان ویر میرے دوستا رب العالمین اس واسطے توانو مینو امت مصطفیٰ نو آلے رسول دے نال پیار دا حکم کیتا ہے کیوں پیار جو ہویا امت مصطفیٰ دے نال الحمدللہ رب دے فضل دے نال امت مصطفیٰ نال رب نو پیار کیوں آکھیا ہے آلے رسول نال پیار کرو دی وجہ اے میرے نبی آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا تواڈی مثال تے دیگر نبیاں دی امتاں دی مثال اس طرح اے جویں عصر تے مغرب دی نماز دے ویلے دا ٹائم ہوندا اے میرے سرکار فرمایا تواڈی مثال تے دیگر نبیاں دی امتاں دی مثال اس طرح ہے جی کوئی آدمی چوک دے وچ آوے تے آ کے اعلان کرے ہے کوئی مزدوری کرن والا ایک گروہ آیا انہاں آکھیا اساں مزدوری واسطے تیار ہیں کتنا ٹائم مزدوری کرنی ہے مسلمانوں مزدوری کرامن والے آکھیا صبح تو لے کے زور تائیں یہ ٹائم بڑھدا ہے 7 گھنٹے کہ اساں مزدوری واسطے تیار ہیں ہن تو اے دس اجر کتنا دیونا ہے مسلمانوں مزدوری کرامن والے آکھیا ایک کی رات اجر دے سا 7 کی رات 7 گھنٹے تہاڈے کول مزدوری کرواونی ہے معاملہ طے ہو گیا اس سائڈ تے ہو گئے پر دوجا اعلان ہویا مزدور کیڑا مزدوری واسطے تیار ہوئے توجہ کریا ہے میرے دوستوں میرے بزرگوں کو دوسرا گروپ آ گیا کتنا ٹائم مزدوری کراونی ہے اکھے زور تو لے کے اثر تائی تقریباً 4 گھنٹے ٹائم دے بڑھ دین مزدوری کتنی دے سے اس اکھیا ایک کی رات اوہ تو پہاڑ دے برابر بڑھ دے ترتیب بھی یاد رکھنی ہے بات دا رب تو بھی یاد رکھنا ہے 7 گھنٹے پہلے مزدوری کرن والے اجر ہت کی رات بعد 4 گھنٹے مزدوری کرن والے اجر ہت کی رات انہاں دوواں گروپاں دے نال معاملہ طے ہو گیا اے سائڈ تے ہو گئے ہن وقت اعلان ہویا ہے کوئی مزدوری واسطے تیار مزدور آ گئے گل بات فائنل ہون لگی کتنا ٹائم ہے اس کے اثر تو لے کے مغرب تائیں 1 گھنٹہ یا 1.25 گھنٹہ اے مزدوری کرنی ہے اجر کتنا دے سے مسلمان بیڑا او مزدوری گرامن والے آکھے توانو اجر دو کرا دودیاں نو ہک ہک توانو دو دو صحت حیران عرض کی تو نے چار گھنٹے والے ایک کی رات پیا مل رہے کون نے بولیا ہے بات سن کے کون نے جنہاں دا ٹائم تھوڑا اجر زیادہ میرے سرکار فرمائے یہ ہور نہیں یہ امت مصطفیٰ محبت اللہ
کنان ہوں دو دو کیا ہوں کسان ہوں ایک کیا ہوں اللہ پاک فرمائے تو آڈے نازی جاتا ہے وہی آئی بھئی ایک کنان دے منا جکا مطلع کروا منا اللہ پاک فرمائے تو آڈا کچھ میں رکھیا تے نہیں ہے مولا نہیں رکھیا سانو ساڑا اجر پورا مل گئے اللہ پاک فرمائے تو پاسے ہو اللہ پاک فرمایا تھوڑا کچھ رکھیا تے نہیں نہیں پھر تساں کی پاسی ہو گو اے تویں پاسی ہو گا بس ان ہاتھ بندے تے عرض کیتو نے مولا اک گل دا جواب دے دے کس بات دا مولا انہاں دا کام تھوڑا کیوں ہے تے اجر زیادہ کیوں ہے سبحان اللہ زیادہ کیوں ہے رب کیوں آکھے آل رسول نال پیار کرو اس جملے دے وچ میرا بات میرا ایک جواب موجود ہے جڑا انہاں اعتراض کیتا یہودیاں اعتراض کیتا عیسائیاں اعتراض کیتا کم تھوڑا اجر زیادہ وجہ کیا ہے رب العالمین فرمائے فَإِنَّهُ فَضْلِي اُعْطِيتُ مَنْ شِئْتُ اے میرا فضل میں جنوں چاہاں عطا فرماواں محبت دا جواب اے وے جیہڑے میرا محبوب اے تیرے اجر دا رخ وی اودائی موجود اے توجہ کریا اے ساریاں دے نال رب العالمین نے عیسائیاں دے نال یہودیاں دے نال عدل دا معاملہ فرمائے عدل والے ہو رہے پیار والے ہو رہے عدل دا معاملہ فرمائے امت مصطفیٰ دے نال فضل دا معاملہ فرمائے پیار دا معاملہ فرمائے عدل اے کر کے لبنا جتنا بندا ہے اتنا لبنا پیار پتا کہ دے میں اپنی وسعت مطابق 1000 روپیہ اس نے دیتا اے پتر سوٹ تیرا جمع کرا خزان چوں تیرا سوٹ آوے سبحان اللہ پیار اے وے محبت اے وے تھوڑے کم تے زیادہ لونا یا کچھ بھی نہ کرنا تے مزدوری پھر بھی لے لو اے پیار اے توجہ رب نو امت مصطفیٰ نال پیار اے اس واسطے اللہ پاک فرمائے آل رسول دے نال پیار کرو کیوں آکھے اس پیار کرو او دی وجہ کہ ہن وی نہ بولے دکھ دی بات اے توجہ میری محنت وی ویکھنی اے اپنی داد وی ویکھنی اے اس واسطے رب آکھے آل رسول دے نال پیار کرو کیوں نبی کریم رؤف الرحیم صلی اللہ علیہ والہ وسلم سرکار فرمائے میری اہل بیت دی مثال سفینہ نو دی طرح جڑا چڑھ گیا او تر گیا جڑا رہ گیا او رہ گیا رب آکھے آل رسول دے نال پیار کرو انج آکھ لے رب العالمین آل رسول دے نال پیار کروا کے اس محمدی بیڑے تے سوار فرما کے اے امت مصطفیٰ دا بیڑا پار لمنا چاندا یا حسن یا حسین حق دا تارا دل نہ چاہے یا حسن یا حسین سبحان اللہ و بحمدہ سبحان اللہ خوش نصیب ہے او بندہ جس نو سونے محمد دے ویڑے نال پیار ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ میں اتنا جھوٹا ہے او آدمی جڑا توحیدی ہوے تے حضور نال پیار نہ کرے بد نصیب ہے وہ آدمی جڑا محمدی ہوے تے حسن حسین نال پیار نہ کرے
رب نال پیار ہے انہوں چاہید ہے حضور نال پیار کرے میرے سرکار فرمائے.